حضرت حسن دی خلافت کنے دیر رہی ہے؟ 6 مہینے. اپنی خلافت تو معزول ہو کے حضرت حسن نے حضرت امیر معاویہ دے آتے بولیا جنا تھوڑے امامہ جو 2 امامہ نے اور کیا حسین کھڑا ہو حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر کے دس نبی دے 2 نواسیاں نے امیر معاویہ نو اپنا خلیفہ من لیا. اور جنہوں حضرت حسن حسین نے اپنا خلیفہ منیا تو کیوں نہیں منتا؟ تو گالیاں کیوں دینا ہے؟ کیوں گالیاں دینا ہے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جنہوں نے حسن نے منیا حسین نے منیا اور 20 سال تک منیا 20 سال تک امیر معاویہ نے اپنا خلیفہ منیا. اور حضرت امیر معاویہ شام دے وچوں دمشق دے وچوں شام چوں سالانہ ماہانہ وظیفہ حضرت حسن حسین دا حضرت امیر معاویہ خود بھیج دے. جس امیر معاویہ نو حسن نے منیا حسین نے منیا تینوں پیڑ پیندی ہے؟ تو امیر معاویہ نو گالیاں دینا اپنے امامہ دی پسند تینوں پسند نہیں؟ ہائے ہائے اس ملک دے وچوں دنگا فساد ختم ہو جائے. بھئی یہ ماتم کر دینے کرن اسی نہیں آندے نہ کرو. تو مکے مارنا ہے چھریاں مار چھتر مار اللہم زد فزد اللہ اور زیادہ تینوں کرے بول دے نہیں کیوں بھائی آئیا تو ایک آج میں بڑی نکتے دی گل دسا نمرود دے سر تے چھتر پہنے کرے نمرود دے سینے چ موسیٰ دا بغض سی سر بھی او دا تے چھتر بھی او دے اینا دے سینے چ ابو بکر و عمر حضرت امیر معاویہ عثمان اما عائشہ دا بغض ہے سینے بھی اینا دے چھتر بھی بول دے نہیں سینے بھی اینا دے ہاتھ بھی اینا دے چھریاں بھی اینا دیاں اسی انہیں چھتر مارو اللہ تھوڑے اس عذاب چ ہور وعدہ کرے کہو آمین. اللہ تعالیٰ سن ہور پٹن دی توفیق دے ہور لتر مارن دی توفیق دے ہی کدو روکنے اپنا اپنا مسلک ہے کھول کے مارو جتیاں ماریا کرو روز دیڑی کیونکہ جنہ سینیاں دی اندر میرے ابو بکر عمر عثمان فاطمہ امیر معاویہ صحابہ دا بغض ہوئے وہ سینے اس لیک نے انہاں نو مکے پیندے رہن چھریاں وجدیاں رہن چھتر پیندے رہن وہ سینے لیک نے کیونکہ جس سینے چ موسیٰ دا بغض سی انہوں چھتر کھاندے پوری زندگی ہو گئی انہوں سکون ہی نہیں ہوندا 3 بندے مقرر سن چھتر مارنا بادشاہ وقت سی نا تے چھتر بھی انہیں سپیشل منگوائے سی کیونکہ وی آئی پی چھتر سن وہ آپ وی آئی پی سی آندے نے ویکھو جی یہ حسین دی محبت دا نتیجہ ہے چھریاں مارنے زخم ٹھیک ہو جاندے نے میں چھری منو پھڑانا میں مارنا پھر ویکھاں کہ وہ ٹھیک ہوندی منو پھڑانا چھری میں مارنا جے ٹھیک ہو گئی تو پھر ساری زندگی خطابت نہیں چھڑ دیا گا میں خطابت جے پہلی چھری تو پارنا ہویا سیدھا جہنم رسید ہونا آندے نہیں جی اس فیکو محبت ہی آگ دے کولیاں دے چل دے آگ دے کولیاں کولے نہیں پکھا کے چل دے تو ہی ویندے ہونے میں کہا یہ محبت نہیں یہ عذاب ہے رب بندہ ذرا دنیا ہی ٹرائی کر لو نا کولیاں دے چل رہا ہے گوئی تو ہاں آگے جی سڑنا ہے دنیا ہی ذرا ٹرائی کر لو اللہ اکبر اللہ جاؤ اسی یہ نہیں کہیں دے لیکن رولا تے اس گلت ہے جدو ابو بکر نو گالی دیتی جاندی ہے عمر نو گالی دیتی جاندی ہے عثمان نو اما فاطمہ نو حضرت امیر معاویہ صحابہ نو گالیاں دے اسی اوتھے آن کے اختلاف کرنے اسی تھوڑیاں سزاواں ویکھ کے یا مکے چھتر ویکھ کے ہی نہیں آندے کچھ بھی تھوڑا مسلک کرو کھل کے کرو اسی نہیں روک دے نہ روکنا سانو کی ضرورت ہے روکنا ایک گھوڑا کٹ دیو 10 کٹو پاویں 100 کھوتا بھی کٹو کہ ایک میارنا بھی ٹیکا کر لو اسی نہیں روک دے سانو کی روکن دی لوڑ اپنا اپنا مسلک ہے مذہب ہے لیکن میرے بھائی حضرت حسن تے حسین نے اگر کوئی گھوڑا کڈیا دسو حضرت حسن تے حسین نے اگر ماتم کیتا تے دسو بول دے میدان کربلا دے حضرت زینب میرے حسین دی بہن
تے حضرت حسین کربلا دے اندر آندے نے اہل بیت نو کٹھا کرو، فرمایا اوسی کن اذا انا قتلت فلا تشکن فلا تشکن علی جیبا فلا تلتمن علی خدا فلا تخدن علی وجہا۔ فرمایا میری ماں جمیع پین زینب، میں حسین تینوں وصیت کرنا اگر میں شہید کر دیتا جاواں تے اپنے گریبان چاک نہ کری، اپنے رخسار نہ پٹی، اپنے والا نو نہ نوچی، اوے صبر کر کے وکھائی جویں آمینہ دے لال دی وفات تے فاطمہ نے صبر کر کے وکھایا سی۔ میدان کربلا دے پین زینب نو وسیعتاں کر دینے، او لوگو اینا پینا نو ویرانہ بڑے پیار ہوندے نے، میرے یزدانی شہید کیا کر دے سن، او شالا ویر نہ وچھڑن پینا دے، شالا ویر نہ وچھڑن پینا دے، نہ ہون نمانیاں پینا، جنہ پینا دا ویر نہیں کوئی اونا کی دنیا تو لینا۔ اللہ جنہاں نو بیٹیاں دیتی یعنی نیک بیٹے عطا فرما، اچھی کہہ دو اللہ جنہاں نو بیٹیاں دیتی یعنی نیک بیٹے عطا فرما، جنہاں نو بیٹے دیتے یعنی نیک بیٹیاں عطا فرما، اللہ رلوی بارش پاس۔ پین زینب ویکھ لے کوفے دے اندر پہنچ دا قافلہ لٹیا ہویا، حضرت زینب دا پورا قافلہ دمشق دے اندر یزید کو جاندا ہے، ایک مہینہ اتھے رہندے نے۔ اللہ اکبر کبیرہ، او لاہوریو حضرت حسین نو خط لکھ کے بلان والے کوفی شیعہ نے، تیری جلاء العیون چ ملا باکر مجلسی لکھ دے 18,000 خط لکھ کے کوفے دے اندر حضرت حسین نو کوفیاں نے بلایا ہے، میدان کربلا چ پورا خانوادہ ذبح کر دیتا ہے، لیکن انہاں کربلا دے شہداء دے اندر سب تو پہلے جڑا شہید ہویا او دا ابو بکر بن علی سی، عمر بن علی، عثمان بن علی، پھر ابو بکر بن حسن، عمر بن حسن، عثمان بن حسن، پھر ابو بکر بن حسین، عمر بن حسین، عثمان بن حسین، جڑے 9 لاشے کربلا دے میدان چ پہلے شہید ہوئے نے، انہاں دا نام ابو بکر و عمر ہے۔ اے ذاکرہ تو شہداء کربلا دا ذکر کرنے ابو بکر و عمر عثمان دا ذکر کیوں نہیں کردا؟ واقعہ کربلا ایک افسانہ ہے، بڑا لمبا چوڑا انہوں بڑا چرا کے بیان کیتا جاندہ ہے، کوئی ساڑے مولوی بھی چنگی طرح سراں کھچ کے بیان کر دی۔ ایدہ حقیقت نا مطلب ہر اہجی اسلام زندہ ہوتا ہے کربلا کے بعد، کیا جاندہ ہے بول دے ایدہ مطلب بدر تو بعد اسلام زندہ نہیں ہویا، بول دے نہیں، احد تو بعد اسلام زندہ نہیں ہویا، بولو خندق تو بعد، تبوک تو بعد اسلام زندہ نہیں ہویا، جنہ جنگاں دے اندر آمینہ دے لال نے خود شرکت کی دے تو اسلام زندہ نہیں ہویا۔ اور حیرانگی دی بات ہے کہ 10 محرم ایسی اٹیچ کی تھی، کربلا دے میدان چو حسین دا پانی بند، میں کیا حسین دا دے کربلا جے پانی بند رہا تو پانی دیا سبیلاں لائیاں نے۔ حضرت حسین نے علی اصغر نو چکیا ہے، آندے نے کوفیو اے میرا چھوٹا جیا بیٹا علی اصغر ہے، انہوں پانی پلا دیو۔ ایک کوفی نے تیر مارے علی اصغر دی ایتھے آن کے شارک چ لگ دا ہے، حسین نے تیر پٹیا، خون دی تیری چلی ہے، حسین نے اپنے ہاتھ تے خون لیا، اللہ علی دی آخری حسین دی آخری نشانی سی، او بھی میں تیرے راج قربان کر دیتی ہے۔ حسین دے نواسے، حسین دے بیٹے کربلا چ پیاسے نے، تو پانی دیاں سبیلاں لانا ہے، دودھاں دیاں سبیلاں لانا ہے۔ اگر تینوں حسین نہ پیارے تے 9 محرم نو روزہ رکھ، 10 محرم نو روزہ رکھ، میں ویکھا تو کنا پیکی میں پیاسا رہی ہے، پر روزہ رکھن واسطے اہل حدیث زمین دی تردید، اسی روزہ رکھ لیں، حسین دے منن والے اسی، وہ حسین نو نہیں ماندا جڑا سبیلاں لا رہے، کئی بریلویاں دیا سبیلاں شیعہ نالوں بھی ودنے۔ میں کل ایک کلپ وینا پیا، بریلوی مسجد چ بیٹھ کے پٹن ڈے، میں انہیں کیا ہی بھئی سیاہ سنی پائی تیجی قوم کتوں آئی؟
اگر انہاں دا شیعہ دا 10 علم نکلتے ہیں بریلوی 20 علم کر دیں انہاں دا ایک گھوڑا نکلتا ہے کئی گھوڑے کر دیں کیونکہ دوہاں دے نانکے ایک کو جگہ دے ایک کھالا کھالا دے اللہ انہوں ہدایت نصیب فرمائے آمینہ دلال جناب آخری بات سن لو آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جابر بیان کر دینے اللہ اکبر کبیرہ جیڑا بندہ حسنین کریمین نہ پیار کرتا ہے انہوں جنت دے اندر انہوں دا ساتھ نصیب ہوئے گا سبحان کیونکہ آقا فرماندے نے من سرہ ہوئی ینظر الى رجل من اہل الجنہ فلینظر الى الحسین ابن علی جنہیں دنیا دے اندر جنتی ویکھنا ہے وہ میرے حسین بن علی نو ویکھ لے یہ دا مطلب ہے جڑا حسین نہ پیار کرتا ہے حسین نے بھی جنت چونا ہے حسین نہ پیار کرنے والا جنت سے حسین سے نال ہوئے گا اللہ اس واسطے میں کہنا چاہنا وہاں جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے فرمایا سی حضرت حذیفہ نے مغرب دی نماز دا ٹائم ہے تے میں مسجد دے اندر آنا میری والدہ بار بار آندیاں نے جا جا اللہ دے رسول دے کول حضرت حذیفہ نے میں ان کے مغرب دی نماز پڑھی بیٹھا رہا عشاء دی پڑھی اللہ دے رسول نکل دے نے میں مگر کیا آقا فرماندے نے حذیفہ جی جی اللہ رسول حذیفہ کیویں آئے اے اللہ رسول تھوڑے کو دعا کران واسطے آیا سا فرمایا حذیفہ سن لے آج میرے کو ایک فرشتہ آیا ہے جیڑا اس تو قبل زمین دے اتے آیا ہی نہیں وہ فرشتے نے آن کے کی کہ منو بشارت دیتی ہے انا فاطمہ سیدۃ نساء اہل الجنہ تے قیامت تک اس فرشتے نے ہونا بھی نہیں اس تو پہلے بھی نہیں آیا آج آیا حذیفہ انہیں کہا فاطمہ جنتی عورتاں دی سردار ہوئے گی وَأَنَّ الْحَسَنَ وَالْحُسَيْنَ سید شباب اہل الجنہ حسن تے حسین جڑے نے جنت دے اندر نوجوانہ دے سردار ہونگے تے جیڑا بندہ حسن تے حسین نہ پیار کردہ المرء ما من احبا جیڑا جدے نہ پیار کرے گا قیامت نو جنت چودے نال ہوئے گا جے حسن تے حسین دا ساتھ چاہنا ہے پھر حسن تے حسین نہ پیار کریا کر وہ بولو کرو گے انہاں دا عقیدہ اپناؤ گے میں اہل بیت دا نوکر وہ نوکر ہے ہوگے نہیں بولو تے صحیح میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی میرے لاہوریو میرے دل وچ ساڈے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کراں ساری عمران نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا صحابہ جان تو پیارے امام المومنین نے سارے صحابہ جان تو پیارے امام المومنین نے سارے جنہ اولاد تن من دن سب اپنے دین تو وارے انہاں دے پیران دی مٹی ہے سرما میریاں اکھیاں دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا یہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا واخر دا